بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں شروع۔ لو جی، الحمدللہ جی، پوچا جیہڑا نا میں اپر چھت تے رکھ دتا وا تے اسیں کرن لگے جی ایس دیوار نوں، کمرے دے نوں پوچا لگان لگے، ساری نوں پوچا لگانا وا۔ تے سب توں پہلے جیہڑا نا اپرلی سائیڈ تے پوچا لگا لاں گے تاکہ نا فیر کونجے نہیں ایتھے لڑی ہوندی، فیر تھلوں اک واری پوچا لگ جائے گا۔ اور نالے پوچا میں نہیں لگان لگی ہیگی۔ تے تہانوں پتہ کہ اج نا عمران نا ٹائم نال کم تے آ گئے سیگے، اس کر کے فیر عمران کہہ رہے کہ میں پوچا سارا دیوار نوں لگا دینا تے رنگ شنگ جیہڑے آپاں مل کے کر لاں گے۔ میں نا ہن جیہڑا سامان نا ٹنگیا ہویا ایہہ لاہ لینی، کیونکہ فیر اگر جدوں اتے پوچا کرنا سارے نا کونجے ادھر ادھر ڈگنے پوچے دے۔ الحمدللہ جی، پوچا لگانا جیہڑا نا سٹارٹ کر دتا وا۔ الحمدللہ جی، پوچا جیہڑا نا اسیں اینا کو تے لگا لیا وا دیوار تے، تے جیہڑا ہن ایہہ رسی جیہڑی نا اس کر کے بنھی ہے تاکہ نا پتیلے نال بنھیا جاوے، تاکہ نا پتیلا نہ ڈگے اور پوچا جیہڑا نا ایہدے اتے چڑھ کے بندہ پوڑی تے آسانی نال کر لیندا۔ اماں جی، آہ نکر تے وی تھوڑی جیہی رہ گئی، ایتھے وی تھوڑا کر دیو۔ ہاں جی۔ ماں دی ہمت ہے، اج ماں نے اماں جی نے اج کمال کر کمال تاں کرنی ہے، ماں فیر ماسٹر ہے۔ کمال کر۔ اماں جی ماسٹر نیں، ماسٹر۔ اماں جی، آہ دیکھو نا اوتھے۔ الحمدللہ جی، اپر اپر تے سارے پوچا لگ گیا سی تے عمران لگا لیا تے تھک گئے سی، اس کر کے فیر میں کہیا میں جیہڑا نا وی رل مل کے اسیں کردے آں تے پوچا جیہڑا نا ہن نیچے والا رہ گیا، اوہ میں ہن آسانی نال کر لینا۔ الحمدللہ جی، اینا کمرہ جیہڑا نا نیٹ کلین کر لیا وا۔ ہن صرف رہ گیا شیٹ نا، ایہہ صاف کرن والی رہ گئی۔ اگے لکھڑیا پیا۔ جدوں بارش نہ ہوندی نا، آپاں پوچا لا دیا کراں گے، بارش آ جانی۔ ہاں، ایہہ اکثر حقیقت ہے۔ ایہہ میں ویسے آزما چکیا کہ جدوں وی آپاں کوئی وڈا کم پوچے پوچے نال کیتا نا، رنگ یا بڑا پوچا، تاں اودوں بارش جیہڑی آ جاندی ہے۔ اینے مصروف رہے آں، بیگم نے، مقدس نے روٹی وی نہیں بنائی، یعنی کہ بن ہی نہیں سکی۔ چل کوئی نہیں، خیر ہے۔ تے نال ہی دوسرا نا چیزاں جیہڑیاں سامان ایہہ اندر رکھ دینے آں اور اپر جیہڑا شاپر دے داں گے تاکہ ڈھک جاوے، ڈھک ہو جاؤگا۔ آہ سامان تے پیا رہے گا جیہڑا مٹی دے آ، باقی جیہڑے گلے ہون، خراب ہون دے، اوہ اندر رکھ دینے۔ لو جی، الحمدللہ چارپائیاں وغیرہ میں رکھ دتیاں، چرخہ وی رکھ دتا، گھڑے شڑے وی مقدس دا۔ مار دینے تاکہ گھڑے دے وچ کوئی چیز نہیں جاوے۔ ہاں، ایہہ وی گھڑا چک لے، ہیں۔ تے فیر شاپر کڈھیے تے شاپر دئیے اتے۔ آہ مدھانی مدھونی چھج ایتھے ہی پیا رہندی، اتے شاپر جو آ جانا ہے۔ ٹھیک۔ ایہدے کول نا بوری شوری دے دینے آں تاکہ بارش توں بچ جاوے، ہتھ اتے نہ لگ جائے۔ توڑ وی نہ دئیں، فیر وی تار کم آنی آ آپاں نوں۔ پورے کمرے واسطے اگوں شاپر لے لواں گے، ہیں۔ ہاں، جدوں بارش آئی، ہیں، ایتھوں چڑھ گیا اپر، ہاں، اپر چڑھ کے شاپر تھلے کر دتا، ہیں، تے رنگ رُنگ جیہڑا اپنا بچ گیا کرے گا۔ آہ وی چیز بچ جایا کرے گی، ایہہ دیوار تاں ماڑا موٹا کرنا پئے گا۔ کوئی نہیں، خیر ہے۔ انگیٹھیاں میں ساریاں ڈھک دتیاں۔ تندور تے وی میں شاپر چڑھا کے روڑے روڑے رکھ دتے۔ انگیٹھی وی ماشاءاللہ الحمدللہ ساری ڈھک دتی شاپر نال۔ لکڑاں باقی ایہی نیں؟ ایہی لکڑاں نیں؟ نہیں، ادھیاں اندر رکھتیاں کچن چ۔ چلھے دے وچ کر کے رکھ دئیں، باہر نہ رکھ دئیں۔ اگ اُگ جلانی، ایہہ اتے چلھے دے رکھ دے، اتے کر کے ایتھے بس۔ کی کہیا؟ تارا کوئی دسدا ہی۔ تارا ماں جی کوئی نہیں، سارے بدل ہی بدل نیں، بلکہ تھوڑی بڑی کݨ مݨ ہو نہیں رہی۔ اور باہر نکلنا۔ ایہہ منہ تے کی کر لیا؟ گھنڈ کیوں کر لیا جے؟ اوہ گھٹا اکھیں نوں پیندا ہے نا۔ مٹی اکھیں نوں پیندی؟ مٹی کوئی اڈی کھڑی، ہنیری تے نہیں چل رہی؟ ہاں، تھوڑی ہوندے، کچرا اکھیں نوں پیندا، اگے پے پے کے۔ ہن کی کرنا ہے؟ چھن دے۔ اچھا، چھننا اینوں۔ ہاں۔ ہاں، ادھی بوری پراں دے دے، کڑاہی پراں کر دے۔ سائیڈاں تے روڑے رکھ دینے آں۔ آہ روڑے پئے، میں لیا کے رکھے۔ ہاں جی ماں جی۔ تاراں؟ کی؟ نہیں، ایہہ ماں جگہ پہلے کی بنائی سی اوہناں نے؟ ایہہ بنا کے تے اوہناں نے آہ شروع کیتی ہے۔ موٹر دے نہ آپاں ربڑ لیا کے پائی تے نہ اتھے چیز۔ ایہہ گل وی تیری صحیح۔ بورا شورا لبھ نا۔ بورا بورا دیکھ پیا ہونا، موٹر اتے دے دینے آں۔ اس گل یاد آئی، مینوں لگدا کہ شاپر جیہڑا نا، آپاں پتہ نہیں پہلے کتے لے کے رکھیا سی کہ نہیں۔ شاپر؟ ہاں، اوہ شاپر ایدی نواں ہی پیا وا۔ کتھے پیا؟ پتہ نہیں کڈا کو۔ لیا کے بھلا چک کے۔ جی۔ جے ہے تاں فیر تاں کم ہو گیا اپنا۔ موٹر تے اوہ شاپر دے دینے آں۔ سیخ ہماری خراب ہوئی۔ کی ہو گیا؟ سیخ ہماری خراب ہوئی۔ ایہہ اگے کتھوں صحیح ہے؟ بار بار۔ ایہہ اگے ہی خراب ہے اپنی۔ ایہہ تاں چلو اپنا گزارا چلی جاندا، شکر الحمدللہ۔ کھچکی پئی ہے، کھچکی پئی ہے۔ ہاں اماں جی، کی ہے سیخ الماری نوں؟ اماں جی، ایہہ کھچکی پئی ہے۔ اماں جی آہندے نیں کھچکی پئی ہے۔ اماں جی دا اسپیشل ڈائیلاگ ہے۔ کھچکی پئی ہے۔ ہیں اماں؟ ایہہ شاپر ہے، ایہہ تاں کافی جدوں گھر پئے اودوں دا کس طرح۔ کاہدے واسطے لے کے آندا سی؟ ایہہ تاں کافی بڑا شاپر ہے مقدس۔ جیہڑا آپاں شاپر لیاندا سی نا، اوہ تے آپاں پاتا بالن دے اتے۔ اگلا جیہڑا چھوٹا کمرہ کتھے آ کے۔ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ کی گل؟ کچھ وی نہیں، توں شاپر نوں دیکھ نا کتھوں کیہڑا ہے۔ ماں نوں پتہ ہونا۔ اماں جی، کی شاپر کیہڑا ہے؟ ایہہ جیہڑا اگے آ نا، تے مڑ ایہہ رکھیا چاہنے تے نواں لیاندا نے۔ ایہہ ماں، میں تاں نہیں نواں لے کے آیا، میں تاں اوہی لے کے آیا سی، اوہ شاپر جیہڑا اتے انگیٹھیاں دتا۔ بگلا۔ بگلا؟ ہن میں بگلا ہو گیا۔ واہ ماں جی واہ۔ لو جی، کم شم کر کے تھکاوٹ وی کافی ہو گئی ہے تے ملدے آں جی صبح۔ ہن صبح نوں تسی ایدی ولاگ دے وچ جڑے رہنا انشاءاللہ۔ جو وی صبح the routine ہوئی، اوہ وی تہاڈے نال شیئر کراں گے انشاءاللہ۔ سارے بھین بھراواں نوں صبح مبارک تے السلام علیکم۔ تے اج دا ولاگ کردے سٹارٹ۔ تے سارے جھاڑو دوسرا نا، ہوا وی چلن ڈئی ہے تے نالے نا میں کہیا چل پانی ٹکا کے جلدی نال جھاڑو لا دیندی آں، لگا کے صفائی ہو جائے گی نا، فیر باقی کم کر دیندا نال۔ راتی نا بارش تے نہیں ہوئی ہیگی تے فیر وی نا اسی اپنی احتیاط کر لئی سی، یعنی کہ شاپر وغیرہ پا دتے، سامان سارا کچن چ رکھتا سی تاکہ خراب نہ ہووے اگر بارش وی آ جاوے، کیونکہ پتہ نہیں چلدا اک دم آ جاوے تیز۔ الحمدللہ جی، پوچے دا کم ساڈا تقریباً ختم ہو چکیا وا تے میں نال ہی میں کہیا صفائی کر دینی۔ تے جیہڑا کوئی تھوڑا بہت نا، اوہ تہانوں پتہ ہی ایتھے ڈیزائن بناندے، اوہ رہ گیا، اوہ انشاءاللہ بنا لاں گے، اوہدا کوئی نہیں۔ ایہہ کہ صاف ستھری جگہ ہوگی نا، بندہ تے بیٹھ کے آرام سے کر لے۔ نال تھوڑی جیہی لکڑاں سی خشک، میں کہیا چل اگ بل جائے گی، ایہناں نوں سائیڈ تے رکھ دینی۔ الحمدللہ جی، کھانا پینا تے اسی کھا لیا وا، تے ہن جی اپنے اپنے کم جیہڑے نا اوہ سنبھال لینے آں۔ تے جیہڑا چونا ہے نا، اوہ تے رکھیا میں ایتھے۔ چونا جیہڑا نا بھیہ کے رکھ لینے، کیونکہ ایہدے نال اسی نا ڈیزائننگ کراں گے۔ الحمدللہ جی، چونا تے میں نا پا لیا، بالٹی دے وچ بھیہ دتا وا۔ تے ہن جی رنگ آ رہیا، تے رنگ جیہڑا نا وچ پانے آں، جنا کو حساب نال پانا وا، اپنے حساب نال رنگ دا کلر رکھنا۔ ایہدے وچ نا چونا وی تے رنگ وی جیہڑا نا ہور پانے آں تاکہ گاڑھا ہو جاوے نا، فیر پوچا سوہنا لگے گا۔ اجے نا پتلا وا۔ پہلے اسی نا رنگ چیک کیتا ایہدے تے، تے پھکا سی، فیر ایدھر کیتا، تیسرے نمبر تے کیتا تاں وی پھکا سی۔ فیر اسی ایداں دا رنگ کرنا چاہندے سیگے، اس لئی ہن رنگ زیادہ پایا سیگا تے ہن جیہڑا نا گاڑھا وی ہو گیا پوچا اور رنگ وی تیز ہو گیا تے ہن ایہہ نا سوہنا وی لگے گا۔ اماں جی، کی کر رہے ہو اماں جی؟ کچھ وی نہیں، بچیاں واسطے چوگ۔ کیہڑے بچے؟ تیرے بچے۔ ادھ پا مرچاں کر دے، دھنیا دی اک گٹھی کر دے بس۔ پیاز پاؤنا پیا، گٹو لازمی ہے۔ ایہہ وی دے دے اک چٹنی چٹنی واسطے۔ ٹماٹراں دی پیٹیاں کس ایہہ وی کر دے۔ منڈدے کس، آلو منڈنے ہجے۔ بس مہربانی۔ ایتھے منڈ۔ الحمدللہ جی، مرچاں تے ٹماٹر تے دھنیا آ گئے۔ مقدس، اچھا مقدس، اس طرح ہے کہ اوہ میں لیا کے رکھ دتا، دھنیا، ٹماٹر تے مرچاں۔ ہاں جی۔ چٹنی صبح توں کہیا سی مینوں جاندے نوں بنانی ہے کہ چیزاں لئی آئے، تے کاہدی چٹنی بنانی ہے؟ دھنیا دی کل؟ سبزیاں لایا سی، کول لئے سی امرود۔ ہاں۔ تے مصالحہ کو ہے نہیں سی، اس کر کے تہانوں کہیا سی کہ صبح وی ٹماٹر، ہری مرچاں تے ادرک لہسن لئی آئیو۔ ہاں۔ تے نا فیر چٹنی بنانی ہے امروداں دی۔ چلو، اوہ میں رکھ دتا چارپائی تے، ہیں؟ ٹھیک ہے۔ میں امرود لے کے رکھ لئے، میں چٹنی بناندی ہاں۔ امروداں دی چٹنی بنانی اج؟ ہاں۔ چلو، لگ جاندا پتہ۔ تے آہ کی رنگ رُنگ بھیہ دتا؟ ہاں جی۔ رنگ بھیہ کے رکھیا نا ایتھے دوسرا بارڈر شارڈر بنان واسطے۔ اس لئی اچھا۔ کہیا سی نا وی اج ٹائم نال آ جائیو تاکہ آپاں جیہڑا گھر دا کم آ نا اوہ ختم کر لئیے۔ ٹائم نال کم تاں ہن ہوندا کوئی نہیں۔ چلو، جنا وی ہویا دیوار تے ہو جائے گی نا۔ اچھا، ایتھے اتوں بارڈر لا دئیے۔ ہاں جی۔ چلو، پوڑی شوڑی ہر چیز یعنی کہ آؤندے نوں چڑھا دینا اتے، ہیں۔ ایہی ذہن وچ سوچ سی۔ تسی اوپر چڑھ کے آرام کرو، میں تہاڈے واسطے کھانا تیار کرنا۔ چلو ٹھیک ہو گیا۔ الحمدللہ جی، میں تیار کرن لگی کھانا تے نال میں لنچ دا انتظام کر لیا وا۔ تے باقی جیہڑا نا انشاءاللہ تسی ویڈیو نال جڑے رہنا وا تے انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ نا تہانوں دیوار اسی کوشش کراں گے کہ مکمل اسی کر کے تہانوں دکھائیے اور تسی دیکھیو کہ خوش ہو جاؤ گے انشاءاللہ۔ جیہڑی نویں ویڈیو آنی اوہدے نال جڑے رہنا وا۔ تے باقی رہ گیا کہ گھر دے وی تھوڑے بہت کم کرنے پیندے آ، تے اس کر کے نا فیر تھوڑا تھوڑا کر کے تے نکے نکے بہت گھر دے تہانوں پتہ کہ بہت زیادہ کم ہوندے، اس کر کے نا فیر نہیں اک دن دے وچ ہوندا۔ ساڈی کوشش ہوندی کہ کر لئیے، پر کماں دی وجہ توں نا نہیں کر ہوندی ہیگی۔ نالے نا تہانوں کی پتہ کہ اماں جی بزرگ آ تے تھوڑا جیہا کم کردے تھک جاندے، تے اس کر کے فیر میں اکلی ہوندی آ تے میرے کول فیر جنا کو ہوندا میں اونا کو کر کے تہاڈے نال وی شیئر کر لیندی آں اپنا کم گھر دا وی۔ ایہدے نال اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔ اور نیکسٹ ویڈیو دے وچ تہاڈے نال شیئر کراں گے امرود دی چٹنی۔